التماسِ دعا برائے ظہورِ حجتِ خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر سات وفی کل سا من سات لیل ونہار ولیم وحافظم وقائدم ونصرم وَدَلِيلًا وَعِنًا حَتَّى تُسْكِنَهُ وَرْزَقَ تَوَنُّ وَتُمَتِّئَهُ فِيهَا طَوِيلًا. یا رب محمد و آل محمد مالک اللہ صدقہ محمد و آل محمد دا صفیدہ وچھائی منظور و مقبول فرما. مالک اللہ صدقہ آل محمد دا سید و زاکرین سلطان و زاکرین بابا سید خادم حسین شاہ صاحب دے درجات بلند ہیں مزید درجات بلند فرما. مالک ساڈے ساریاں دی چھیکڑی دعا ساڈے بہرویں آقا دے ظہور تاجیل عنایت فرما. اس قابل بنا کے امام زمانہ دی زیارت تو مشرف ہو سکیے. تمام دعاواں دی قبولیت دی خاطر مل کے بابا سے بلند سلوات. اتھے آ کھلیے جتھے بی بی دی نالین بھی نہیں آمنی. شام دے باہروں آ کھلیے تے کمینے یزید پیغام بھیجے جو اجے بازار وچ نہیں لے آونی اجے نچن والیاں نہیں آئیاں. واہ بھائی واہ. علی دیاں دھیاں تہاڈے ترازیوں ہون بین برا دا ایک معجزہ پڑھنے. کافی دیر دے بعد اذان جدوں ملی نا تے اس لئے بی بی دا منہ مدینے والے پاسے پھر گیا. تڑپی علی دی تھی تے رو کے پیا دیا نانا تیری آزانا پیا مل دیا نا میں رول گئی ہوں. صدقہ صدقہ علی دیاں دیاں تو اڈے ترازیوں میں بزار چاہیے بی بی جتھے راش ہوئے نا چاچا سائیں اتھے منگانا لے ضرور آن دین. بی بی ایک اعلان کیتا ہے. بی بی فرمایا جن شفا نہیں پہ مل دی آج بزار چاہو جنو خریت نہیں پہ مل دی اج بازار چاہو. علی دی بازار چاہی ہوئی ہے. ایک عیسائی ہے او دی بچی ہے نبینا ہے. اس اعلان سنیا تے اس آکھیا سنیا ہے بڑا وڈا حکیم شام میں چاہے آ تین شفا لے دیواں دی دا ہاتھ پکڑ کے جدا بازار چایا نا تے ڈٹھا ایک سار بغیر داڑ دے قرآن ودا پڑھ دے اسے لے رو کے پیا دے میری دی آت گیا پر آس موک گئیے. رو کے آدھے کیوں بابا آس کیوں مکیے. رو کے پیا دن حکیم قرآن ودا پڑھ دے تے اسا عیسائی آئیں متا ساڑے واسطے شفا نہ ہووے. اے گل سنیا آلیہ سین تڑپی علی دی دھی تے رو کے پیا دیے سائل اپنی بچی نو میرے بھرا حسین دے سارا لی سانگ دے تلے کھڑا کر. بچی سانگ دے تلے آئیے آلی حسین تڑپی بی بی آدھی دے شفا میں شام آ گئیا. بی بی آدھی دے شفا دارو حسین دے رکائے جخدو خون دے قطرے ڈٹھے قطرے بچی دی اکھا چاہے اکھا باندھو کے کھلیاں دنیا روشن ہو گئی. آنکھ بندائی جو بابے آلے پاسے جاوے آ بابے تو نہیں گئی. اس پاسے باج پئیے جائے پاسے زینب آلیا کھلی آئی قدمہ تے ہاتھ لا کے آدھی اللہ دے نات ڈسا تو آڈے جو سکینہ کہڑی. صدقہ صدقہ علی دیا دیا تو اڑے درازیوں میں ماتمی ادارو بی بی آدھی نہ روا جہدے کنا دی رات نہیں رک دی میری دھی معصومہ دے کول لگی آئیے قدمہ تے آتھ لائے سا اچھر نیت رو کے بی آدھی سانگالا تیرا کے لگ دے بی بی اچھا وین کر کے آدھی نہ روا میں اجڑی دبا بے اکل مار کے آدھی بابا پیادہ اچھا نہ رو میرے قاتل دا آواز آن دیئے میرے دشمن دا شہرے جی ملک وریا کھا بی بی جدہ دربار چاہیے. بی بی خطبہ پڑیا قاتل دے اثر ہویا شام علی یزید تے لانت کی دیئے ایو ویڑے جدویج کربلا باندے
कमीना ते बीबी बिरा दा खून माफ कर कहता रिहा करे ना खून दी माफी दा नाम आया इंज तड़पिए जो रस्सियां त्रुट गईया उचरनी ते रो रो के पया दिए ए फिदाक नहीं जेड़ा पाच वैसे